حضرت عمر پاک عید پڑھام پہ ونجن تے پیرے جتی کوئی کرمالی نو کہ انہیں جو جتی دے میں عید پڑھامنی اس وقت سائیں کریم جو ہوئے ہوئے اس جتی نو گاڑ کہ ہون نہ پاون دے قابل رہی ہے تے نہ گڑھن دے قابل رہی آپ پیرو ننگے ٹور راج کسے آکھیا عمر پاک امیر المومنین کیسر و کسرا روم تے ایران دے شہنشاہ امریکہ تو ہی وڈے آنو سے لے وہ تیرے کو لوگ ٹیم منگ دیں تو ٹیم نو دیں دا آج جتی کوئی نہیں فرمایا گال سنوے جتی نو ایک پاسے رکھ پہلے اے دس کے عمر دے پورے کردارج کی دائیں تینو کوئی عیب تے نقص نہ دے معلوم ہویا حضور دا غلام کہلان دا او حق دارے دے دا کردار پا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ خلافت، نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ حیدری حیدری یا علی سبحان اللہ سبحان اللہ کیا بات انچا کیا سائیہ بات بنا میں ٹھور لے کیا بات ہے سبحان اللہ لکہ سردیاں نو ساڑھاں گے دب کڑا ہاتھ چاڑھاں گے جیڑا علی دے نا تو سڑ دا بھجے تا صحیح